السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم صل عليه حمد ثناء الله جل جلاله واسطه درود و سلام آقا دو جہاں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم ناستے اجدہ اے تبلیغی و اصلاحی پروگرام جو کہ رانا سخاوت صاحب اونا دی فرمائش جو اللہ کول چلے گئے اللہ نو پیارے ہو گئے دعا کرو اللہ اونا دی قبر نو جنت دے باغا مچو باغ بنائے اج دا اے پروگرام ایک بات عرض کرانگا کہ میری طرف ویکھ کر کے توجہ دے نال صرف چند منٹ میری گزارشات سننا میں انشاءاللہ تھوڑی دیر بعد ہی تانو سلام کہہ دیاں گا لیکن شرط یہ ہے کہ تسی میرا ساتھ دیو گے میں قاری صاحب اور تہاڈے درمیان زیادہ دیر حائل نہیں ہوواں گا انشاءاللہ اللہ دے قرآن کولو بلا تمہید بات شروع کریے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ اللہ فرماندے نے جنہ لوگاں نے اللہ تے اُدے رسول دی اطاعت کر لئی اللہ تے اُدے رسول دے آنکھے نو مان لیا اللہ تے اُدے رسول دی بات نو سرے تسلیم خم کر لیا اللہ فرماندے نے انعم اللہ
اللہ انہاں تے اپنا انعام فرمائے گا جنہاں لوگاں تے انعام ہوئے گا او قیامت والا دن ہوئے گا فرمایا من النبیین والصدیقین او نبیاں دے نال اٹھائے جان گے انہاں نو اللہ نبیاں دا سنگ ساتھ نصیب فرمائے گا صدیقین اور صدیقین دا اللہ انہاں نو سنگ ساتھ عطا فرمائے گا والشہداء والصالحین بولو چار چک والے ہو قاری صاحب دا خطاب ہونا انشاءاللہ اس تو تھوڑی دیر پہلے تو انو جگا دیاں ہوشیار کر دیاں اللہ دا قرآن سنو تڑپ جاؤ محبت دے نال اے اللہ دے قرآن دی آیت کس طرح اتری اللہ دا قرآن سننا ذرا حضرت ثوبان رضی اللہ تعالی میرے نبی دے سامنے جلوہ فروز نے حضرت ثوبان دے چہرے تے پریشانی دے آثار نظر آ رہے نے میرے نبی نے چہرہ پڑھ کر کے فرمایا اے ثوبان تو کیوں پریشان ہے تیرے چہرے تے غمگینی کیوں چھائی ہوئی ہے کیڑی وجہ تو پریشان بیٹھا ہویا ہے حضرت ثوبان عرض کر دینے حضور جی میں بڑا پریشان ہواں تواڈا چہرہ ویکھ لواں تے سکون آ جاندا ہے دل نو قرار پہنچدا ہے مگر جوئی تواڈے تو دور ہوندہ پھر مینو پریشانی لائق ہو جاندی ہے اللہ دے نبی جی ہن میں اس وجہ تو پریشان ہاں کہ دنیا اندر تے تواڈا چہرہ دیکھ کر کے اپنے دل نو سکون پہنچا لینا مگر جدو قیامت والا دن ہوئے گا انی ذکرت موتی و موتا کا تسی اس دنیا فانی نو چھڑ جاؤ گے میں بھی اس دنیا تو چلا جاواں گا اللہ جنت عطا فرمائے گا قیامت والا دن ہوئے گا اللہ پتہ نہیں تہاڈا چہرہ ویکھنا مینوں نصیب فرمائے گا یا نہیں اللہ اکبر اللہ اللہ میرے نبی خاموش نے حضرت ثوبان بھی خاموش نے آسمان تو اللہ نے قرآن اتاریا اللہ فرماندے نے میرے پیارے جبریل جا کر کے میرے پاک محمد نو میرا قرآن سنا دے سبحان اللہ صحابی کا بات لے کر کے آوے اللہ آسمانا تو قرآن بنا دے وے کہ جڑا اللہ تے او دے رسول دی اطاعت کرے گا صرف محبت دے نعرے نہیں محبت دے دعوے نہیں بلکہ محبت والے دعوے تے دلیل والا اے عمل والی دلیل ہونی چاہی دیئے آج دیکھو نا ایک محبت دا ذکر صرف اور صرف تل تو چار منٹاں دے اندر ذکر کر کے اپنی بات نو اختتام تے لے جاواں حضرت عاصم رضی اللہ تعالی عنہ دی قیادت اندر اللہ دے نبی نے بارہ قرائے کرام دا ایک قافلہ کچھ جناب مسلمان نام نہاد مسلماناں دے نال بھیجیا انہاں نے رستے اندر دھوکا کیتا انہاں دے وچوں 10 صحابہ انہاں نو شہید کر دیتا جاندہ ہے دو حضرت زید اور حضرت خبیب رضی اللہ تعالیٰ نو ماں بچ جاندے نے حضرت زید رضی اللہ تعالیٰ حضرت خبیب رضی اللہ تعالیٰ اے مکہ والے آلے ہن سولی تے جدو چڑھان لگے نے ایک دوسرے دے سامنے لے پیارے خبیب حضرت زید ایک دوسرے نو ویکھ کر کے گلشن محمد دے دوویں پھل مسکرا رہے نے سبحان اللہ دوویں ایک طرف ایک دوسرے دی طرف ویکھ کر کے مسکراندے آیا نظر آ رہے نے اللہ اللہ ہن حضرت خبیب دے گلے اندر پھندا لٹکایا گیا کوئی اللہ والا بول کر کے کہندا ہے کہ قلب پیار میں ڈالا گیا جلاد کا پھندا
پکڑ کر دار پر باندھا گیا اللہ کا بندہ. حضرت خبیب دی زبان مبارک تے اے ترانہ جاری ہے. فلست ابالی حین اقتل مسلما فکان فی ای جنب فکان للہ مسرعی. حضرت خبیب کہندے نے کہ ہرگز نہیں خوف ہرگز نکلتی ہے اسلام پر جان میری کسی کروٹ پر گر جاؤں یہ ہے نظر پیش رحمان میری. ادھر ابو سفیان بولیا کہندے خبیب ہن تو سوچدا ہوئے گا کہ تیری جگہ تے محمد گندا تو اپنے اہل و عیال اندر سکون دے نال بیٹھے ہوں دیوں. خبیب کے آلہ چاہاں واللہ خبیب کے آلہ چاہاں واللہ کنڈا چوبے نبی نو. خبیب کے آلہ چاہاں واللہ کنڈا چوبے نبی نو سکھ نال بساں گھر اپنے صدقے کراں میں جینو. ایویں نہیں محبت لائی کہ محبت دے دعوے دلیل عمل والی دلیل اوناں دے کول سی. اج ساڈی محبت دے صرف دعوے نے صرف عشق دے دعوے کردے رہ جانے آ. پھر میں آخر تے کہہ سکدا لا کہ یاری لائی خبیب جلائی جند جاوے تے جاوے یاری لائی خبیب جلائی جند جاوے تے جاوے پر نقص محبت اندر ہرگز مول نیاوے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.